بیٹھے ہوئے نیں، ایہہ کیڈے سوہنے پئے لگدے نیں۔ لے بھئی دوستو، تساں کھلیاں رہنا اے تے جے مینوں اللہ دی ذات نے توفیق دتی تاں تہانوں میں اپنی محبت نال بھواون دی کوشش کرساں، تے جنہاں سنیا انہاں نوں سناون دی کوشش کرساں۔ لیکن گل میری یاد رکھیا اے، کنہاں نوں گھر تے غرور بہوں ہن، کنہاں نوں رقبے دے مان کھا گئے، کنہاں نوں کرسی دے نشیاں کھادا، کنہاں دی کنڈاں نوں وان کھا گئے۔ جے تساں پہلے سنیا وے تے نہیں بولنا، تے جے پہلی دفعہ سنیا تے میں صرف ٹچ اونوں کرنا جیہڑا اج تائیں بولیا نہیں۔ ہاں ہاں، پڑھساں، حق پڑھساں، دل کری تاں بولیں، دل نہ کری تے نہ بولیں، پر سمجھیں ضرور کہ آہدا کیا پیا اے۔ اللہ، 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 اللہ۔ بڑی فیس آلے نقیب سندا رہیا، خطیب وی بڑے سنے نیں۔ چیلنج پیا کرداں، اس لگی تے پڑھے کوئی، پڑھے حمد، میں نوکری کرساں۔ بڑی محبت نال۔ اللہ، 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 اللہ۔ میرے دکھ سکھ پھولدا اللہ، اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے عربی ڈھولدا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، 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 میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے عربی ڈھولدا اللہ، میرے عربی ڈھولدا اللہ، میرے عربی ڈھولدا اللہ، ہر پھل کلی دا اللہ، ہر پھل کلی دا اللہ، ہر پھل کلی دا اللہ، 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 ہر پھل کلی دا اللہ، ہر پھل کلی دا اللہ، میرے پیر علی دا اللہ، ہر پھل کلی دا اللہ، ہر پھل کلی دا اللہ، میرے پیر علی دا اللہ، ہر سکھ تے چین دا اللہ، ہر سکھ تے چین دا اللہ، ہر سکھ تے چین دا اللہ، میرے پیر حسین دا، ہر سکھ تے چین دا اللہ، ہر سکھ تے چین دا اللہ، ہر سکھ تے چین دا اللہ، حسن حسین دا اللہ، حسن حسین دا اللہ، امید تے آس دا اللہ، امید تے آس دا اللہ، امید تے آس دا اللہ، میرے پیر عباس دا اللہ، امید تے آس دا اللہ، امید تے آس دا اللہ، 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 امید تے آس دا اللہ، امید تے آس دا اللہ، میرے پیر عباس دا اللہ، میرے پیر عباس دا اللہ، میرے پیر حسین دا اللہ، میرے پیر علی دا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے دکھ سکھ پھولدا اللہ، میرے عربی ڈھولدا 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 اللہ۔ دھڑکن ہے دل کی اللہ، دھڑکن ہے دل کی اللہ، دھڑکن ہے دل کی اللہ، تڑپن ہے دل کی اللہ، تڑپن ہے دل کی اللہ، رحیم بھی ہے اللہ، رحیم بھی ہے اللہ، رحیم بھی ہے اللہ، قدیم بھی ہے اللہ، تیرا بھی وہ ہے اللہ، میرا بھی وہ ہے اللہ، تیرا بھی وہ ہے اللہ، میرا بھی وہ ہے اللہ۔ ستاروں کی چمک میں، ستاروں کی چمک میں، ارے چاند کی دمک میں ہے کہکشاں میں اللہ۔ دھڑکن ہے دل کی اللہ، دھڑکن ہے دل کی اللہ، دھڑکن ہے دل کی اللہ، تڑپن ہے دل کی اللہ۔ جے بندی ہووے تے بولنا، میں پہلے وعدہ کیتا، جے بندی ہووے تے بولنا، تے جے گل پہلے سنی ہووے تے پھر نہیں بولنا۔ تے جیہڑیاں زباناں بولیاں نیں، اللہ کرے قیامت تک اوہ کسے بیماری دا شکار نہ ہون۔ ٹھیک ہو گیا جی؟ تے رہ گئی گل وڈی پگ، سوہنی گڈی، فیس وڈی۔ آہ ہن موبائل چ اسی لینے آں۔ آہ بانہہ کھلی، تیرا سارا علاقہ پڑھیا اے۔ جے پنیا اے تے اس توں پنیا اے جینوں ساری دنیا منگدی تے مکدا ہی کوئی۔ آیاں تے اپنے کرائے تے آیاں، سائیاں دتا اے تاں۔ کیوں کہ انسان توں منگیے کی منگیے؟ 100 نیکاں چاڑھ تے دیندا اے، یا دیندا اے ماس وکھاوے تے، یا مطلب تاڑ تے دیندا اے۔ مجبور دیاں مجبوریاں نوں ساہیوال لتاڑ تے دیندا اے، مڈھوں منگیے ای اس اللہ توں جیہڑا چھت نوں پاڑ تے، جیہڑا چھت نوں پاڑ تے۔ تے گل یاد رکھیں بندیا، فارسی، عربی، اردو مینوں کوئی نہیں آندی۔ ہکو گل کر کے تلاوت پیا کرینا کہ متھا ٹیک تے رب دے بوہے تے بندہ جرماں دا جداں خود اعتراف چا کردا ہے، اس بندے تے مڑ کوئی ظلم کرے نہ، اللہ خود انصاف چا کردا ہے۔ جیہڑا اوندے اگوں رو پوندا ای، توجہ کریں، سمجھ نہ لگی تاں مینوں دسیں، جیہڑا اوندے اگوں رو پوندا ای، اوہدا کرم طواف چا کردا ہے۔ جدوں بخشن تے آوے رب اکبر، اوئے کتیاں نوں ہی معاف چا کردا ہے۔ جدوں بخشن تے آوے رب اکبر، جدوں بخشن تے آوے رب اکبر، کتیاں نوں ہی معاف چا کردا ہے۔ لے بھئی دوستو، جیہڑے پچھاں بیٹھے ہو، تہاڈا اپنا نصیب۔ ایتھے بیٹھا ہوندا نا کوئی امیدوار، کینڈیڈیٹ، MNA، MPA، آ سارے وڈے نیڑے ہو کے تے ایں اتاں بوتھا کر کے بہہ گیا۔ کیوں؟ اے ویکھ لوے، ایندے نال کم پوسی، تے کل نوں ایندے ڈیرے جاساں تے کرسی ڈیسی۔ او کملیا، ایتھوں او کرسیاں ڈھیندیاں نیں جیہڑیاں کوئی کھو ہی نہیں سکدا۔ بیٹھا رہو پچھاں، گل کرساں تیرے نال۔ جیہڑا بیٹھا پچھیرڑے، اوندے اپنے مقدر، جیہڑا بیٹھا ہے اگیرڑے، اوندے وی اپنے مقدر۔ سیکیورٹی دا بندہ، ڈرنا ہوندا کوئی نہیں۔ جو ڈھگا وی جتے نا ڈھگا، تے بڈھڑے وی چھالاں مریندے پئے ہوندے ہن، کی ای ڈھگا جتیا ای۔ او کملیا، تے او ڈھگے جتن دی اتنی خوشی ہوئی، تے ایتھے محمد دی خیرات ڈیون دی خوشی کائی نہیں ہو۔ آئیے دوستو، اج دے اس مقدس، مبرا، منزہ، عرفہ، اعلیٰ، سچے تے سچے پروگرام دا باقاعدہ آغاز ہدیہ کلام واسطے استاد محترم، پیارے بھائی جناب محترم قاری نظام الدین قادری صاحب بڑی محبت دے نال جناب نوں قرآن پاک سنان گے۔ تے قرآن پاک بڑی محبت، بڑا عشق، لیکن جاناں نالے جان گئے، کیونکہ غریبڑا جیہا بندہ اس منت چا منی، یا اللہ، ست پتر دتے نیں تے سر دا ہک ہی نہیں دتا۔ ہن ہک دھی چا دے، اوندی سوہنی پرورش کرساں تے بھاویں غریب ہاں نا، اوندے داج اچ، جہیز اچ کائنات دی ہر شے دیساں۔ وقت آ گیا، لڑکی جوان ہو گئی۔ چھاں تے بہہ کے رووے پیا تے اللہ دا ولی ٹپیا، اس آکھیا، کیوں روندا پیا ہے؟ اس آکھیا، جی منت بڑی وڈی منی ہوئی آہی تے اتنی توفیق کوئی نہ آہی۔ اللہ دے ولی آکھیا، ساری توفیق بن گئی ہے۔ کیویں؟ اس آکھیا، داج اچ قرآن پاک چا رکھ، کائنات دی ہر شے ہو گئی آہی۔ کائنات دی ہر شے ہو گئی آہی۔ آئیے اس قرآن نوں سنن واسطے جناب محترم قاری نظام الدین قادری صاحب دی محبت فرمائیے۔ بڑی پیار دے نال، بڑے خلوص دے نال۔ اگر اے بازو سلامت نے، اگر تندرستی ہے، تے جے نہیں وی ہے، اک واری محبت دے نال اللہ دی بڑائی واسطے ہتھ اٹھا کے نعرہ تکبیر۔ سلامت رہن اے بازو جیہڑے سرکار دے ذکر چ اٹھیجن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ماشاءاللہ۔ جناب محترم قاری نظام الدین قادری صاحب۔